دو حدیثاں معجزات مصطفیٰ کتاب دے اندروں میں جناب نو سناونیاں نے۔ معجزات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یعنی حضور دے معجزے وچوں معجزات دے وچوں دو حدیثاں نے۔ وہی ایک دن نا ابو جہل لعین، انہوں ہر بندہ ہی جاندا ہے۔ ابو جہل حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آ گیا، آدھی مٹھ دے وچ اے میرے ویلے توجہ کرو سارے، آدھی مٹھی دے اندر کنکریاں پا لیاں سن نکے نکے روڑے، آ کے کہنے لگے محمد جے تو نبی ہے تے دس میری مٹھی وچ کی ہے؟ تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں دسا تیری مٹھ وچ کی ہے یا جیڑی چیز تیری مٹھ دے وچ ہے او دسے؟ ابو جہل کہندا یا اللہ محمد اے تے بول دی نہیں۔ آپ نے فرمایا چل پھر کان دے نال لا۔ جلے ابو جہل لعین نے وہ کان دے نال لائی تے وچوں آواز پتھریاں دے رہی ہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اس واسطے میرے دوستو دوسری حدیث مبارکہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے صحابہ کرام بولو سبحان اللہ، نبی اکرم صلی اللہ علیہ وسلم تے صحابہ کرام ایک دن مکے دی گلی دے اندر جا رہے نے، مکے دی گلی دے اندر جا رہے نے، اچانک رومن دیاں آواز آیا، صحابہ کرام کدے سجے ویکھ دے نے کدے کھبے ویکھ دے نے، کدھروں رومن دی آواز آ رہی ہے۔ میرے کریم نے فرمایا صحابہ خیر، صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ رومن دی آواز آ رہی نے پر رومن والا نظر نہیں آندا۔ میرے کریم نے فرمایا صحابہ جے تسی آکھو میں دس دے وائیں رومن دی آوازاں کتھوں آ رہی نے؟ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ تساں فرما دیو اے رومن دی آوازاں کتھوں آ رہی نے؟ میرے کریم نے فرمایا او صحابہ اے مکے دی گلی دے دو پتھر نے، اے مکے دی گلی دے دو پتھر نے، ایک پتھر دوسرے پتھر نو رو کے کہندا ہے بلیا ہٹ جا جاندی واری نبی دے قدم تو چمے سن آندی واری مینوں چم لین دے۔ یعنی جاندی واری نبی دے قدم تو چمے سن آندی واری مینوں چم لین دے۔ پھر آپ کو کی کہنا چاہیے؟ او پتھرا تو کلمے پڑھا جاندا ہے، او سکیاں کھجورا اگا جاندا ہے۔ کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے۔ اے جڑا شعر آپ پڑھ رہے ہیں نا انشاءاللہ العزیز اس شعر دا ثواب بھائی مرحوم دی روح نو پہنچے گا۔ کوئی زبان خاموش نہیں رہنی، سارا پڑھنا ہے۔ او پتھرا تو کلمے، او پتھرا تو کلمے پڑھا جاندا ہے، او سکیاں کھجورا اگا جاندا ہے۔ او پتھرا تو کلمے پڑھا جاندا ہے، او سکیاں کھجورا اگا جاندا ہے۔ او ڈبے ہوئے بیڑے ترا جاندا ہے، او ڈبے ہوئے بیڑے ترا جاندا ہے، او ڈبے ہوئے بیڑے ترا جاندا ہے۔ او لگیاں توڑ نبھا جاندا ہے، او سکیاں کھجورا اگا جاندا ہے۔ او پتھرا تو کلمے